تے جناب ارمان فرما رہے نیں اتے منجی دے۔ پیارا پیارا بچہ اے۔ لہندے پنجاب دیاں بکریاں جیہڑیاں ہن، بڑیاں مشہور بکریاں، سڑک تے جا رہیاں نیں۔ ماشاءاللہ، بڑے شوق نال بھائی ہوراں رکھیاں چرائی تے۔ لے بھئی، حسیب ہن کٹے تے جیہڑا اے نا، کٹے نال سر نال اوہ کشتی کردا پیا۔ سر نال کشتی کردا پیا۔ آہ ویکھ، بچے دی وی کمال اے، بچہ ڈردا ای نئیں جانوراں توں۔ ہن کٹے دا سر نپ کے تے اوہدے نال کشتی کر رہیا اے، ویکھو۔ ایہہ ڈھگا تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ چینا ڈھگا، کتنا خوبصورت تے دیسی ڈھگے دے سنگ ویکھو، کاٹے مار رہیا۔ نال ایہدے دوسرا ڈھگا ای بیٹھا اے تے گل گانی جیہڑی نا، پرانے گھنگرو، پرانے زمانے دی گانی، ایہدی بڑی آواز آندی تے بڑا جیہڑا نا خوبصورت جانور لگدا اے۔ گیئر تسی ویکھ رہے نیں۔ تے ایہہ بچے دی کمال اے بھائی، میں تاں ڈردا رہیا اگے ڈھگے توں۔ تے بچہ جیہڑا اے نا، حسیب ایہدا ناں اے۔ تے پہلے تاں اوتھے کشتی کردا رہیا پٹھیاں دے وچ نا، پٹھے گلے آن، پانی شانی آ تے لگویا تے بڑی مشکل نال بھائی مجاہد ہوراں پٹھے وڈھے نیں۔ تے بھائی مجاہد جیہڑا اے نا، بچے نوں رسا نئیں کھلیا گیا، لیکن مینوں ڈر لگدا پیا اے ڈھگے توں۔ تے حسیب بچہ جیہڑا اے نا، ایہہ ویکھو، کم ویکھو ایہدے تسی۔ ایہہ ڈھگے نوں ہن گادھی دے اتوں ٹپاؤ اگاں، چھکدا ویکھو ایہہ۔ تے ایہنوں ہن پتہ لگ گیا بچے نوں وی ہن ڈھگے تے اساں نا پٹھے کترنے نیں۔ بچے نے بھائی کمال کر دتی یار، ساڈے بچے تاں کدے نیڑے نئیں آندے جانور دے۔ آہ ویکھو۔ اچھا، داند دا ناں سونی اے؟ ہاں جی، ہاں جی، داند۔ واہ جی واہ۔ حسیب بچہ جیہڑا اے نا، اور لایا گیئر تے جونا اے۔ پٹھے نئیں کترنے۔ اور لا، اور، اور، چھک نوں اور۔ لے بھئی، بچے نے کمال کر دتا اے بھئی۔ ایہہ تاں نواں ای کوئی کم ہو گیا۔ لو جی، سونی نوں جیہڑا اے نا اجازت دے دتی اے حسیب نے، بچے نے، بھئی چل۔ تے سونی جیہڑا نا ہن چکر لگا رہیا اے۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ ایویں گادھی تے پنجال تے پرانے کھوہ واہندے ہن، ایویں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو۔ میں جی ایہہ ٹردا ٹردا ایتھے بھائی مجاہد بوجوآنہ، چک 53 جی ڈی، ایتھے چارہ کاٹ رہے نیں مال مویشیاں دا۔ تے برسیم نوں جیہڑا اے نا پانی لایا ای نیں کل تے گلی اے، وچ پانی ہالی وی کھڑا اے۔ تے بڑی مشکل نال جیہڑا اے نا چارہ کاٹ رہے نیں داتریاں نال۔ رستہ جیہڑا اے نا کھوتی وانے دا اے، ریڑھی دا، اوتھوں تک اے، اس نکر تک۔ ایتھوں مجاہد بھائی نا مگریاں نال پٹھے جیہڑا اے نا اپنے پلوآں دے وچ پا کے، پلیاں دے وچ تے بنھ کے تھبیاں دے نال ریڑھی تے، تے ریڑھی توں فیر اسی لے جاواں گے ڈھاری تے۔ ڈھاری تے ساڈے دو بلد کھڑے نیں، دوویں جونے نیں۔ اک بلد جیہڑا نا اسی گیئر تے جو کے تے اوہ تہانوں دکھاواں گے پنجال دے وچ جیہڑا اے نا پٹھے کتر کے۔ تے لہندے پنجاب توں اسی ایہہ ڈونگھی راوی دا ولاگ تہاڈی خدمت وچ بھیج رہے ہاں۔ تہانوں جے چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا۔ میں چواواں؟ تے اسی، نئیں نئیں، کوئی نئیں، چاہو۔ ایہہ تھبیاں دے نال جیہڑا اے نا پٹھے، ایہہ مال مویشی دی کم جیہڑا اے نا، ایہہ روزانہ دی بنیاد تے صبح اٹھدیاں سوندیاں تک، سوتے تک جیہڑا اے نا، ایہہ نئیں مکدا۔ تے ایہہ مال منی دا کم جیہڑا اے نا، مال مویشی دا، ایہہ ختم ہون والا وی نئیں۔ مجاہد بھائی تھبا جیہڑا نا لے کے جا رہے نیں سر تے اٹھا کے، تے ایہہ ہن اوتھے ریڑھی تے جا کے رکھن گے۔ ایویں طرح جیہڑا اے نا، کنے کو، ادھے کو ہو گئے نیں؟ ہاں جی، رہ گئے چار۔ ہاں، چار اک تھبے ہور اے، مگروں بھائی اوہدے جیہڑا اے نا داتریاں نال وڈھدے پئے نیں تے مجاہد بھائی جیہڑا نا ڈھو رہیا اے ریڑھی تے۔ ریڑھی تے جس مکمل ہو گئے، مڑ ساری ریڑھی تے نال لے جا کے تے اسی اوتھے گیڑ تے کتر کے تہانوں چارہ جیہڑا نا مال ڈنگراں دا دکھاواں گے۔ تے داتریاں نال بڑی مشکل نال جیہڑا نا پٹھے وڈھیندے نیں۔ تے اللہ ذات پاک ایہناں دی کاروبار برکت عطا فرماوے۔ مال ڈنگر کافی سارا ہے بھائی مجاہد ہوراں دا، مال ڈنگر وی ہے تے پرانی رسم و رواج جیہڑی نا لہندے پنجاب دی، ایہہ حالی تک لئی ویندے نیں، گیڑ تے ڈگے۔ ایہہ چیزاں ختم ہو گئیاں، مشینری آ گئی ہے، جدید دور آ گیا ہے، لیکن ایہناں دی مہربانی ہے، ایہہ حالی تک ایہہ ثقافت جیہڑی نا ایہہ وکھا رہے نیں۔ تے اس توں اگے اسی جیہڑا نا ریڑھی تے پٹھے جس مکمل ہو گئے، لے کے کھوتی ریڑھی نوں تے اسی ڈھاری تے پہنچاں گے۔ جی، کھوتی ریڑھی ایہہ کھڑی ہے، تقریباً 1 کلہ جیہڑا نا پدھ دا، کیوں جو رستہ نہیں ہے، کھالا نال واہندا پیا ہے تے پانی جیہڑا ہے نا لگا ہویا شتالے نوں، زمین گلی ہے، پانی وچ کھڑا ہے، تاں کر کے کھوتی نوں اگے نہیں لے گئے۔ تے پٹھے جیہڑا نا سر تے چا کے بھائی مجاہد لے آندا ہے تے ایتھے کھوتی تے لددا ہے۔ کھوتی ماشاءاللہ نسلن کھوتی ہے تے طاقتور ہے۔ ریڑھی جیہڑی نا بھری کھڑی ہے پٹھیاں نال، شتالے دیاں نال۔ تے دو اک تھبے رہ گئے نیں۔ دو اک تھبیاں توں بعد جیہڑا ہے نا اسی ریڑھی کھوتی نوں ایتھوں ہی لجا کے تے سڑک تے ڈھاری تے لجاواں گے۔ بھائی مجاہد پٹھے لے کے آ گیا تھبا اک۔ آ رکھاواں؟ نہیں، نہیں، بس۔ دیکھیں اتے جوڑنے تے میں آ جانا۔ نہیں، نہیں، جوڑ دے۔ ایہہ دو اک تھبے رہ گئے۔ اک تھبا رہ گیا۔ بھائی مجاہد آہندا بھئی اک تھبا رہ گیا، اک تھبا لے حسین تے اسی کھوتی ریڑھی ایتھوں ہی لجا کے، ادھر ادھر رستہ ہے تے او سڑک تے، تے اسی ڈھاری تے لجا کے پٹھے تے اسی ڈگا گیڑ تے جو کے تے تہانوں ولاگ وکھاواں گے پرانے زمانے دی جیہڑی نا ثقافت، پرانے زمانے دی چیزاں۔ پٹھے لد کے مکمل ہو گئے نیں، ریڑھی بھری گئی ہے۔ ہن مجاہد بھائی کھوتی چھڈسی تے ٹور کے لے چلنے آں ڈھاری۔ بھائی مجاہد نوں آکھیا بھئی مینوں کھوتی ریڑھی دا نا جھوٹا وی نال دے چا، تے کھوتی اسی ٹور لئی اے۔ تے پٹھے جیہڑا نا مکمل ہن ساڈے ہو گئے، تے کھوتی ماشاءاللہ بڑی تیز ہے۔ ہے مجاہد؟ ہاں جی، ہاں جی بھائی۔ بڑی تیز کھوتی، اللہ ذات زندگی کرے ایہدی بھائی۔ ایہہ خالی جگہ نوں اسی لجا رہے ہاں۔ آ ویکھ، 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 ویکھ۔ نہیں جاندا۔ بس، بس، بس۔ مجاہد جیہڑا ہے نا ریڑھی دے وچوں کھوتی کڈھ دتی ہے۔ اسی ڈھاری تے پہنچ آئے ہاں پٹھے لے کے۔ تے چھوٹے چھوٹے پیارے پیارے جیہڑا ہے نا بھیڈ دے بچے لیلے نیں دوویں۔ اک لیلی، اک لیلا۔ اک لیلی، اک لیلا۔ تے چارہ کھا رہے نیں۔ تے کھوتی نوں جیہڑا ہے نا، کھوتی دی ڈیوٹی ختم ہو گئی ہے۔ ختم ہو گئی۔ کھوتی دی ڈیوٹی ختم ہو گئی۔ بھائی مجاہد ایہنوں کھول دتا ہے ریڑھی چوں تے لئی جاندے نیں پراں بنھن۔ تے نال نال جیہڑا ہے نا، ایہہ تسی لکڑاں دا ویکھ رہے نیں، واڑ ہوئی ہوئی۔ لکڑاں دا جیہڑا ہے نا دیوار بنی ہوئی ہے، ساریاں لکڑیاں۔ تے ایتھے کر کے جیہڑا نا کھڑک لگا ہویا اے آدھی وچ۔ تے پرلے پاسے جیہڑا نا ڈنگراں دی واڑ ہوئی ہوئی ہے۔ تے پکی ڈھاری ہے بکریاں دی۔ دیسی بکریاں تہانوں اسی وکھا رہے ہاں۔ لہندے پنجاب دی جیہڑی نا مشہور بکری۔ اس بھیڈ دے او دو پھڑ نیں جیہڑے باہر بندھے نیں ریڑھی دے کول۔ اس بھیڈ دے ایہہ دو پھڑ نیں، آپ دے کول بٹھائی بیٹھی ہے۔ تے دیسی بکری تسی ویکھ رہے نیں، لہندے پنجاب دی دیسی بکری۔ ایہہ باقی دیاں کچھ بکریاں جیہڑیاں نیں ڈھاری دے اندر بیٹھیاں نیں۔ اس پاسوں لکڑاں دی واڑ ہوئی ہوئی ہے، کنڈیاں والیاں لکڑی دی۔ ڈھاری بالکل صاف ہے، سائے دار ڈھاری ہے، دنے سایہ وی ہے ایہدے تے۔ ایہہ بکری نوں کی ہویا؟ اوکھلی پئی۔ اٹھ جا، اٹھ جا۔ ایہہ بکری اٹھدی نہیں پئی۔ اچھا، ایندا اوہ جیہڑا سر دا مسئلہ ہوندا، اوہ تاں نہیں؟ اوہ میں آہنا اٹھدی نہیں پئی۔ ایندی طبیعت نہیں ٹھیک، بیچاری اٹھدی نہیں پئی۔ ماشاءاللہ۔ بکرا تاں اسی تہانوں وکھایا ہی نہیں، دیسی بکرا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ بڑا وڈا بکرا ہے۔ دیسی بکرے دا تسی کن ویکھو، کتنا لمبا کن ہے ایہہ۔ ایہہ ایہناں دی پہچان ہے دیسی بکرے دی نا۔ دیسی بکرا ہو گیا، بکریاں ہو گئیاں، اوہناں دی پہچان ہے۔ ہاں یا فیضان، بالو چائی ونا، پیارا لگدا پیا۔ ہاں، ویکھ ہن تیرے مگر مگر آ۔ ایہہ دیسی وان جیہڑا نا، کھجی دا وان، موٹا وان۔ ایہہ دیسی ڈاونی ہے کپڑے دی، لیراں دی وٹی ہوئی، تے دیسی وان ہے کھجی دا موٹا وان۔ تے جناب ارمان فرما رہے نیں اتے منجی دے۔ پیارا پیارا بچہ ہے بکری دا، دیسی بکری دا بچہ ہے، دیسی بچہ۔ تے ایہدے مجھیں جیہڑیاں ہن آرام فرما رہیاں نیں، صبح صبح چارہ کھا کے بیٹھیاں نیں۔ تے اگے میں تہانوں وکھائنا جیہڑا ہے نا، پوری ڈھاری دی پوزیشن جیہڑی ہے نا، بڑی صاف ستھری۔ تے ہالی وی کھرلی دے وچ جیہڑا نا کترا پیا ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ایہہ چھوٹا بچہ ہے، مگر تیار کردے پئے نیں بھائی مجاہد ہوری۔ تے ایہہ جیہڑا نا وڈے ڈھگے نیں، ایہہ ڈھگا تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ چینا ڈھگا، کتنا خوبصورت تے دیسی ڈھگے دے سنگ ویکھو، کاٹے مار رہیا۔ نال ایندے دوسرا ڈھگا ہی بیٹھا ہے تے گل گانی جیہڑی نا پرانے گھنگرو، پرانے زمانے دی گانی، ایندی بڑی آواز آندی تے بڑا جیہڑا نا خوبصورت جانور لگدا ہے۔ گیئر تسی ویکھ رہے نیں، گراریاں وی گیئر جیہڑی نا پرانے زمانے دی گیئر۔ اس تے ہن اسی پٹھے کتر کے، بھائی مجاہد پٹھے لاہ کے اندر رکھدا پیا تے ڈھگا جیہڑا ہے نا گیئر تے جو کے پنجال اوہ پیا نال، پنجال تے ہک ڈھگا جونا ہے، جو کے تہانوں پٹھے کتر کے وکھانے آں۔ نال پچھلے پاسے گوبر پیا ہے تے پانی لگا ہویا برسیم نوں۔ بگلے آ گئے نیں کیڑا پتنگا چگن۔ تے اک ڈھگا اوہ بیٹھا نال ریڑھے دے، اوہ وی تہانوں اسی وکھانے آں۔ ایہہ لہندے پنجاب دی پرانی ڈھاری جیہڑی نا، مشہور ڈھاری، بھائی مجاہد بھوجوانا آف 53 جی ڈی دے رہائشی نیں۔ تے ایہناں دے والد صاحب اور ایہناں دی مہربانی ہے، پرانے زمانے دی ثقافت، پرانے زمانے دا رسم و رواج حالی تک لئی ویندے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، دو ڈھگے ایتھے کھڑے نیں۔ اج دا ولاگ تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ لہندے پنجاب دا پرانا زمانہ، ڈھاریاں والا ماحول جیہڑا ہے نا۔ دوویں ڈھگے ایتھے بیٹھے نیں۔ ایتھوں پولا ڈھگا جیہڑا نا چٹا، اوہ اسی جو کے گیئر تے تہانوں چلا کے وکھاواں گے کس طرح ڈھگا گیئر تے چلدا ہے تے کس طرح پٹھے کتردے نیں۔ پرانے زمانے دی رسم و رواج جیہڑی نا، پرانے زمانے دی ثقافت، اوہ تہانوں وکھا رہے ہاں۔ ریڑھی توں پٹھے اتار کے تے بھائی مجاہد ریڑھی ایتھے آ کے ٹھل دتی ہے تے ڈھگیاں نوں پتہ لگ گیا ہے بھئی ساڈا ہن ٹائم آ گیا ہے۔ پہلے بیٹھے رہے نیں، ریسٹ کردے رہے نیں۔ جانوراں نوں وی جیہڑا ہے نا، بڑا اللہ ذات پاک نے دماغ دتا ہویا ہے۔ تے ماشاءاللہ بھائی مجاہد نے بڑلد جیہڑے نا آپدے بڑے سانبھے ہوئے نیں، موٹے بڑلد نیں۔ تے ہن ایہہ چٹا جونا ہے نا، ایہہ کالے بیل نوں جیہڑا ہے نا، کالے ڈھگے نوں۔ اچھا یار، ایہہ نا، ایہناں دی آ گانی تے تھوڑا جیہا۔ آ وے، کتنی پیاری آواز لگ رہی ہے گھنگرو نوں۔ تھوڑا چھنکاویں۔ آ وے، ایہہ پرانے زمانے، ہن تاں گھنگرو لبھدے ہی نہیں، نہیں لبھدے۔ ایہہ تہاڈی مہربانی جیہڑا ہے نا، تسی گانیاں وی نال لئی ویندے نیں، پرانے زمانے دے ڈھگے وی، تے نال گانیاں جیہڑیاں نا گھنگرو والیاں، پتل دیاں گانیاں جیہڑیاں نا، پتل دے گھنگرو ہوندے نیں، تے بڑی پیاری آواز ایہناں دی نکلدی۔ تے چٹا ڈھگا جیہڑا ہے نا، ایہنوں ہن پتہ لگ گیا بھئی میری ڈیوٹی the time آ گیا ہے۔ کالا ڈھگا چھڈ کے تے بھائی مجاہد اوتھے بنھ دتا ہے۔ تے ایہنوں ہن اسی پنجال دیواں گے۔ تے پنجال تے جو کے تے جیہڑا ہے نا ایہہ چکری لگاوے گا گیٹ دے اُتے۔ تے او بھائی وی ڈھگے چٹے تے جیہڑا نا پٹھے لے کے آپدے کھیت وچ جا رہے نیں۔ تے ایتھے ہن پنجالی، آؤ پنجال فیضان جیہڑا ہے نا، فیضان جتھے بیٹھا ہے پنجال تے۔ تے دوسرے بھائی وی ایدھوں پٹھے لے کے آ رہے نیں تھبے۔ ایہہ کماند پیا ہے، ایتھوں کماند ہی اسی وچ کتراں گے تے نال شتالا وی۔ تے اسی ہن تہانوں کتر کے وکھائینے آں۔ ایہہ ویکھ لو، جانور نوں پتہ لگ گیا، اوہنے پہلے پھوسی وی کر لئی۔ ہن جیہڑا ہے نا شی وی کردا پیا بھئی میری ہن ڈیوٹی the time ہو گیا ہے۔ ایہہ انسان نوں تے ہر جانور نوں، ہر پرندے نوں اللہ دی ذات پاک نے بڑا دماغ دتا ہویا ہے۔ ماشاءاللہ، سارے پیارے پیارے جانور تے بڑے سانبھے ہوئے جانور جیہڑے نیں۔ بھائی مجاہد ہوری بڑی کھیچل خدمت کردے نیں، جانور تاں کر کے موٹے ہن۔ تے اندر جیہڑا ہے نا ٹوکے والی تے پٹھیاں دا کافی سارا ڈھیر لگ گیا۔ تے کماند کتھے رکھساں؟ ایتھے بوہے؟ اچھا، بھئی اک بھائی مڑ کماند پھدائی رکھسی تے ٹھیک ہے۔ تے ایہہ اندر تسی ٹوکا ویکھ رہے نیں۔ ایہہ ٹوکا جیہڑا نا اندر لایا ہے تاکہ بارش توں ایہہ محفوظ رہندا ہے، کترا جیہڑا نا خراب نہیں ہوندا۔ تے وچ توڑی وی پانی؟ ہاں جی، توڑی وی۔ ماشاءاللہ، بڑا یار تسی تاں جانوراں نوں مطلب خوراک کھوا رہے نیں۔ بھوں دی توڑی دا تھبا تے وچ کماند، دیسی کماند تے نال شتالا جیہڑا ہے نا، ایندا ہن اسی کترا کر کے تے تہانوں وکھانے آں۔ ایہہ بھائی مجاہد جیہڑا ہے نا لے کے جا رہیا ہے ایہہ پاند، کماند، پاند نہیں، کماند ہے۔ تے ایہہ بچے دی کمال ہے بھائی، میں تاں ڈردا رہیا اگے ڈھگے توں۔ تے ایہہ بچہ جیہڑا ہے نا حسیب ایندا ناں ہے۔ تے پہلے تاں اوتھے کشتی کردا رہیا ہے پٹھیاں دے وچ نا، پٹھے گلے آن، پانی شانی آ تے لگا ہویا تے بڑی مشکل نال بھائی مجاہد ہوراں پٹھے وڈھے نیں۔ تے بھائی مجاہد جیہڑا ہے نا بچے نوں رسا نہیں کھلیا گیا، لیکن مینوں ڈر لگدا پیا ہے ڈھگے توں۔ تے حسیب بچہ جیہڑا ہے نا، ایہہ ویکھو، کم ویکھو ایندے تسی۔ ایہہ ڈھگے نوں ہن گادھی دے اتوں ٹپاؤ اگاں، چھکدا ویکھو ایہہ۔ تے اینوں ہن پتہ لگ گیا بچے نوں وی ہن ڈھگے تے اساں نا پٹھے کترنے نیں۔ بچے نے بھائی کمال کر دتی یار، ساڈے بچے تاں کدے نیڑے نہیں آندے جانور دے۔ آؤ ویکھو۔ اچھا، داند دا ناں سونی ہے؟ ہاں جی، ہاں جی، داند۔ واہ جی واہ۔ حسیب بچہ جیہڑا ہے نا، اورے لایا، گیٹ تے جونا ہے۔ پٹھے نہیں کترنے۔ اورے لا، اورے، اورے، ٹھیکے نوں اورے۔ لے بھئی، بچے نے کمال کر دتا ہے بھئی۔ ایہہ تاں نواں ہی کوئی کم ہو گیا۔ آ ویکھیں، آ کٹی بڑائی کھڑی۔ حسیب بچے نوں پتہ ہا بھئی اسی ہن نا چارہ لے کے، ایہہ چاچو ہوری آ گئے نیں تے ہن اسی جیہڑا نا ڈھگا جونا گیٹ تے۔ تے بچے دی تسی کمال ویکھو، اوہدے پیر تھلوں گلے آن، جتی جیہڑی نا سلپ کر گئی۔ تے ایہہ جنجیر جیہڑا ہے نا وچ پنجال دے مگروں پاسے نیں تے ڈھگے نوں پہلے جیہڑا نا ایہہ مجاہد بھائی پنجال لے کے آیا کھڑا ہے تے کل دے وچ پا دتا ہے پنجال۔ تے ڈھگے نوں رسا ماردا ہے بھئی کیوں نہیں اگاں گادھی توں اگاں ٹپدا پیا۔ اگاں اوپر آ، توں اوپر آ جا۔ بس کھو جا۔ آ لے جا جوڑی۔ آ جوڑی چا لے، جا جوڑی چا، چھڈ دے۔ حسیب بیٹا، جوڑی لے آ۔ جا جوڑی چا لے۔ لے وی اوہ ڈھگے دی ماری چھڈدا ہی نہیں پیا، اتنا پیار کردا ہے ڈھگے نال وی۔ اے لے جا، لے جا، دے پٹھے کترے۔ ہاں اوئے۔ لے جا، دے۔ واہ بھئی واہ، بچے نے بھائی کمال کر دتا ہے۔ بچے نوں پتہ لگ گیا بھئی ہن اسی پٹھے کترنے ہن تے اوہنے ہن ڈھگا وی چھڈ دتا ہے، پنجال چ پا دتا ہے ایہہ بھائی صوفی صاحب نے، تے ہن جوڑی لا رہے نیں، کیوں جو اکھاں بند کراں گے تے ڈھگا گیئر تے چلے گا۔ تے ڈھگے دی کمال تسی ویکھیا ہے بھئی ایہہ گیئر دی جیہڑی نا شافٹ، ایہہ لوہے دی، اس پھردیاں رہنا ہے تے گیئر چلنا ہے، نال ٹوکے نوں چلانا اس۔ تے ایہہ شافٹ توں اگے پچھے ہی پیر رکھسی۔ ایہہ جانور جیہڑا ہے نا، اتنا کہ سمجھدار ہوندا ہے بھئی ایندا پیر جیہڑا ہے نا شافٹ تے کدے نہیں آیا۔ حسیب مائی، اوراں آ جا ہن۔ آ جا۔ اوراں۔ اوراں آ جا۔ جنجیر قابو ہویا کھڑا۔ آ جا مائی۔ آ جا ہن، ڈھگے نوں چلن دے، ہیں؟ آپاں پٹھے کتریے، آ جا۔ آ جا، چل دوآ نا مٹھ لائیے اودوں پٹھیاں دی، ہیں؟ ڈھگا جویا ای؟ ہاں، ڈھگا گیڑ تے کوئی جویا ای؟ ایہہ سونی داند ہے، داند دا ناں۔ داند دا ناں کی؟ سونی۔ تیرا ناں کی؟ حسیب۔ حسیب۔ داند دا ناں ایسے رکھیا ہویا ہے۔ واہ جی واہ، واقعی سونی ہے تے سونا ہے داند ساڈا جیہڑا ہے نا۔ آ جا مائی، ہوراں ہویا۔ اک منٹ، اوہ گردا پت بنا لو اوہدے۔ اچھا۔ ایہہ ٹوکے دا منہ جیہڑا ہے نا، لا رہے نیں ریتی نال، کیوں جو سخت کماند ہے، بڑا اوکھا کتریندا ہے۔ بھائی ہوری ٹوکا رگڑدے پئے نیں تے اس توں بعد جیہڑا نا آواز دیسن تے بھائی باہر جیہڑا نا ڈھگا جو کے پنجال دے کے تے ایتھے ایہدی کوئی بنا لو آ نا سیٹ سوٹ تے نال تے۔ ایہہ اوہ چھوٹا جیہا ہوندا ہے نا، ہاں۔ تے ایہنوں سمجھ نال توں چون، اوسے ویلے بناون والا روونا تے باہر چھڈنا۔ اچھا۔ اوہ چپ کر جا۔ یار ویکھ لو ایمان نال، اسی تے حیران ہوئے کھڑے آں ایندا کمال ویکھ کے بھئی ڈھگے، کھوتی تے کوئی نہیں ایڈا بچہ چڑھدا تے مڑ ڈھگے نال اس آکھیا پنگا لیندا۔ لو جی، سونی نوں جیہڑا ہے نا اجازت دے دتی ہے حسیب نے، بچے نے، بھئی چل۔ تے سونی جیہڑا نا ہن چکر لگا رہیا ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ ایہہ پنجالی وی پئی ہے چھت دے اُتے، دوویں ڈھگے جو کے بھائی مجاہد تے ہل واہندے نیں۔ ایویں گادھی تے پنجال تے پرانے کھوہ واہندے ہن، ایویں گادھی تے پنجال تے پرانے زمانے دے لوگ ساڈے جیہڑے نیں پٹھے کتردے ہن۔ تے بھائی مجاہد ہوری پرانے زمانے دی چیزاں انہاں ونجائیاں نہیں۔ گیڑ بڑی ولائتی ہے، وڈی گراری آلی۔ تے ڈھگا جیہڑا نا چل رہیا ہے تے مشین نوں گیڑ رہیا ہے، پٹھے کتری رہے نیں۔ چل تیز ہو جا تھوڑا۔ دوسرا ڈھگا اوہ کھڑا ہے، تسی ویکھ رہے نیں۔ ایہہ ہکو ڈھگا ایتھے جوندے نیں گیڑ تے پنجال تے۔ اگر دو ڈھگے جپن تے فیر پنجالی جیہڑا ہے نا دتی جاندی ہے۔ لے بھئی حسیب ہن، حسیب ہن کٹے تے جیہڑا ہے نا، کٹے نال سر نال اوہ کشتی کردا پیا۔ سر نال کشتی کردا پیا۔ چل، چل۔ آہ ویکھ۔ بچے دی وی کمال ہے، بچہ ڈردا ہی نہیں جانوراں توں۔ ہن کٹے دا سر نپ کے تے اوہدے نال کشتی کر رہیا ہے، ویکھ۔ اسی لہندے پنجاب دیاں پرانے زمانے دیاں ڈھاریاں تے اسی آ پہنچے ہاں تے اتھوں دا ولاگ جیہڑا ہے تہاڈی خدمت وچ بھیج رہے ہاں۔ تہانوں ایہہ سائیڈاں تے نظر آ رہیاں ہن فصلاں وی، کنکاں پک کے تیار ہو گئیاں تے ایہہ اک پہاڑی ککر ہے۔ ایہہ شہتوت دی شکل وچ ایہنوں ایہہ بی لگدا ہے، انج لگدا ہے جیویں شہتوت لگے کھڑے نیں، لیکن ایہہ پھل نیں اس پہاڑی ککر دے۔ تے ایندا جیہڑا ہے نا سایہ بڑا سگھنا ہوندا ہے۔ لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں اسی دیسی ولاگ جیہڑا ہے نا ڈھگے گیڑ دا اج تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ اگر تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہاں سہی مائی، کیا ہوا؟ بکری لے۔ ہاں، او ویکھیں یار۔ اچھا۔ جی، لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں دیسی ولاگ، پرانے زمانے دا ولاگ تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔